میرے ویر نو کپڑے وچ لپیٹ لو سید نے پتر انج لپیٹیا ہے جویں قرآن دی تلاوت کر کے لپیٹی دا ہے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ یہ غم زہرا کی گود کے پالے حسین پر اللہ اکبر کبیرہ دشمن نے تالے تھے بالے حسین پر ایک کلا شیر علی دائے پتر لپیٹے سینے نہ لایا تقدیر مسکرا رہی ہے حسین بادشاہ دی دھی تو ہوا نہیں لگن دے دی تیرے ویر دے مقدرہ وچ حرمل دا تیر لکھیا ہویا ہے اللہ اکبر کبیرہ میرے حسین بادشاہ کربلا دے میدان چائے نے پتر ہتھاں تے رکھیا ہویا ہے بھائی صاحب میں کیویں سمجھاواں جدوں کوفیاں تانا دیتا ہے حسین صلح کرن آیا ہے قرآن نہ میرا لے آیا ہے بادشاہ حسین فرمانے میں صلح واسطے نہیں آیا تو آٹے ظلم دی ہاتھ وکھان آیا میرا 6 مہینے دا پتر بھی پیاس نال تڑپ رہا ہے حسین نے پتر انج کیتا ہے چہرے تو کپڑا ہٹایا ہے لئین ازلی بدبخت ابن سعد کہندا ہے حرمل تیرا نشانہ بڑا ہے سیدہ اے پتر بھی واپس نہ جائے فرشتہ دیا چیخا نکلیاں اون گیا پورا دی رون دی آواز آئی ہوئے گی میرے عربا ایڈا ڈاڈا امتحان نبی دیا اللہ میرے سجنوں اللہ تو اڈا رونا قبول فرما لے یا اللہ کی ڈاڈا ڈا امتحان کربلا دی کربریت سلسلہ دا ایک تیر آیا عرش الہی ہلے آئے زمین تے زلزلہ آیا ہے میرے حسین پاک نے فوراً پتر لو سینے نڑ لایا ہے بھائی کوئی پتھر دل ہوئے تے شاید سمجھ نہ آوے سمجھیا جدرا میرے حسین نے پتر والوے کھیائے پتر نے حسین والوے کھیائے تاریخ اے نہیں لکھیا کی بولے نے پر عاشق نو سمجھوں دیئے پتر بول کے اکھا نڑ پوچھیا ہوئے گا بابا علی اکبر ورگی قربانی نہیں دے سکتا پر اصغر دی قربانی قبول کرے آجے میرے حسین پاک دا جگرے پتر دے حلق جو تیر کھچی آئے تے واپس خیمے اول ٹرنے فرما دینے جا اوے حرملا ظالمہ بیمانا یا ہمارے تیر صغیر تائیں رو دے خیمے اول حسین ٹر پہ نالے حلق تی کھچ دے تیر تائیں اپنی دیاں نال محبت کرنا لے ہو دے دو گھر گڑی کھڑی کر دیو سیکل کھڑا کر دیو بائی کھڑی کر دیو دیاں دوڑ کے قدمانا لپٹ دیاں نے خیمیاں بچو نکل کے حسین دی دی آگے کوئی سوال نہیں کیتا پوچھے بابا ویر پانی مل گیا ہے حسین نہیں بولے دی پوچھ دیئے بابا ویر روندہ کیوں نہیں درد والے ہو پیارے پوچھ دینے بھرا کیوں روندہ ہے پتہ نہیں شہزادی دے دل وچ کی ہاں پوچھ دیا نے بابا ویر روندہ کیوں نہیں حسین نہیں بولے دی پوچھ دیا یہ حسین ٹر دے آئے نے جدو خیمے دے اندر آئے لے زمین تے گھٹنے ٹیک کے
پتر دھی دی جھولی وچ پا کے فرماندے نے میری دھی تیرا بھرا میرے نال بولنا چھوڑ گیا ہے، تو آپ پوچھ لے بھرا نو پانی ملے ہی کہ نہ۔ عزیزاں دی وقار کربلا دی گرم دوپہر ڈھل گئی، میرے پاک حسین نے جوان بھتیجے دے پتر چائے نے پر کسے دی قبر نہیں بنائی۔ پتہ نہیں کی خیال آیا دلی جائی قبر بنائی ہے، پتر نو قبر وچ رکھیا ہے، ہتھاں نال گرم ریت پا کے فرماندے نے لائیو مالکا جویں رضا تیری قبر نلی جئی کھود کیا حضرت علی اصغر نو آپ دفنا دیتا۔ لائیو مال کا کچھ نہیں رکھیا میں، دامن جھاڑ حسین وکھا دیتا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سیدنا یا مولا سب سنگیاں دی حاضری قبول فرما، بیماران صحت عطا فرما، بھوکیاں رزق عطا فرما، و اولاد عطا فرما۔ عزیزم محمد نذیر دے گھارج کاروبار رزق وچ برکت فرما، اور جو سید صاحب اس جگہ تے جنہ دا مدفون مزار شریف ہے انہاں نو اس دا نظرانہ عقیدت، اور سادات دے جد امجد امام علی مقام اور آپ دے تمام رفقاء نو دا نظرانہ عقیدت، ساڈے ساریاں دے ماں باپ دی بخشش تے نجات، بیماران دی صحت تے بھوکیاں دی رزق دی دعا ہے، جنہ بیلیاں دعا واسطے آکھے انہاں واسطے دعا ہے۔ میرے مولا شریراں دے شر تو، بری نظر تو، حسد الحسد تو، سب حضور دے غلامان محفوظ فرما۔ اللہم انی اعوذ بکا من الہم والحزن واعوذ بکا من الغلبۃ الدین وقہر الرجال۔ بھائی سارے آنگے میری درخواست ہے کہ سارے آنگے سلام ہو گیا، میں آپ سب نو سلام کرنا، اللہ آپ دانا قبول فرمائے۔